الله أكبر. يا رسول الله، يا رسول الله، يا إلهي، يا إلهي. بسم الله الرحمن الرحيم. اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار ولي وحافظ وقائد ومناصر ودليل وإن حتى تسكنه أرزك طوعاً وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد حاضرين مجلس صغيرة كبيرة گناہ معاف فرما، سارے والدین دے گناہ معاف فرما، سارے مرحومین دے گناہ معاف فرما، بانیان دے جتنے مرحومین اس دنیا تو تر گئے درجات بلند فرما، کربلا والے اندر سائے انہاں دی قبراں تے قائم ہو دیں، عزادار اور عزاداری دی حفاظت فرما، شیعت دی حفاظت فرما، پردے والے وارث قائم دا جل ظہور فرما. اللهم صل على محمد و آل محمد. دعاواں دی قبولیت اور مجلس آزادی قبولیت واسطے باواز بلند صلوات. چھوٹا ویر ہے، مالک بڑی عزت دیتی ہے، نشان در جعفری صاحب بہت معروف نوا خان او بھی ممبر تے موجود ہیں، چونکہ مجلس اختتامی مراحل چے بھائی زائد بھائی زیغم بھائی کمیل دا حکمائی وعدہ وفات ہے. اللہ بانیان دا ویڑا تا قیامت آباد رکھے. جنازیاں تے زاکریاں نہیں کرن دیا، لاہور علی دے پتران دے جنازے جیڑے رول کے دفن ہوئے. اج فتح پور شاہ جی مومنین دے گھروں عزت نال برامت پہ ہوندے، سیانے بندے بیٹھے ہو، سادات موجود ہو، جنتنے تک جنازے کو کوئی ہاتھ نہیں لا سکتا جب تک وارث اجازت نہ دے وے. بیا کوئی آوے نہ آوے ضرور آسی جڑی پتر گلین دے لہور آسو. لوگاں کو انتظار ہے چند محرم دا چڑسی تے روسوں. محرم دا آغاز نو ذوالحج تو ہو چکا. ان جیویں تاریخ ہیں مل دے مسلم دا لاشا 16 کو دفن تھا، جنہاں دے جنازن جیویں شیخ مفید لکھا ہے آج دے دیئے بچے قیدی تھے. شاہ جی پیرنج رسیاں پا کے مسلم دی لاش ودے پھرین دین، ہاتھ بن کے دین مار تا چھوڑا ویسا کو جنازہ تا پڑھن دین. اور اولاد علی بندے بیٹھے ہو تا رہائے بلند ہو گئی، ماما بہنا سی آزادیاں دکھ تو دے حصے دائیں. اے کاکا اے بچیاں تے پردے داراں دے حصے دا مسائب ہے، جھینک میں زندگی چ نہیں دیتی. اے فرشتیاں دی ماں نے دین بچے نے، انہاں کو اے پتہ ہی کوئی نہیں ماں پیو تو علاوہ ساڈے کتنے رشتہ دار مجلس وچ بیٹھے. مامیاں چاچیاں دے نا انہاں کو نہیں آندے، اے انہاں دی مہربانی جو تڑے نال آ کے باندھن تے مجلس سن دے. ایک مستقبل نے نزاداری دا چھوٹے بچے کو پیار نال سمجھاؤ جلدی سمجھ دے، مارن نال احساس کمتری دا شکار ہوندا. بچیاں نل پیار دے بارے حدیث موجود ہے، بالا نل پیار کرو مارو نہیں، ایک مقام تے پیار نہ کرو جتھا کوئی یتیم موجود ہو. اے نہ ہوئے جو تو اپنے پتر دے پیار اچ مصروف ہوئے تے یتیم نو اپنا پیو یاد آ جائے. بال کھیڑ دے کھڑن نقصان تھی گے، ماما سکے پتر کو مارنو فرق نہیں کریں دیاں، سمجھاون واسطے چمریں دیاں، وہ نقصان نہیں مڑدا مزید نقصان ہوندا جو بچے دا دل ترٹ ویندا.
میں جتنی دیر خطبہ پڑھنا آئی میری بات سمجھ آ گئی تیرا ذہن کوفیہ سی ہر بندہ جنازیاں دی مکانے شامل ہوئے سی ہنجواں دی خیرات نال ہر بندہ شاہ جی جھولی بھر لے سی ماما بہنا تو سہی نہ ماریا کرو نقصان نہیں ولدا تیرے بچے دا دل ترٹ پہ کہیں غیر دے بچے تو نقصان تھی وے تائی درگزر کیتا کرو مارن تو پرے بال مہمان کو لا باندھن اکثر جگہ تے وینے ہیں والدین دی کوشش ہوندی کہ بچیاں کو گھر بھیجو مہمان کو پریشان نہ کرن جڑا مہمان آیا بیٹھا ہوندے اوندے تے بال ہوندے کوئی اولاد اللہ ہوندے اماس بچہ محفل دے آداب سکھ دے اگر باہن دے ہوتا اگر کہ غیر بچے کو مارے او بال روسی وین کرے سی اتنے تک چپ نہ کرے سی جب تک او دا بدلہ لون دی ماں نہ سی او دا پیو نہ سی کچھ بالاں کو مارو تا چپ کر ویندن تکلیف انہاں کو ہی ہوندی ہے ماہرین آدن جڑے روندے نو وارثاں لے ہوندن جڑے چپ کر ویندن نو یتیم ہوندن او جڑے چپ کر ویندن نو انہاں دا ٹھڈا ساہ نکل دے او ساہ نال اللہ دا عرش حل ویندا جنہاں دے جنازے یتیمی ہیں قیدی بھی ہیں پردیسی بھی ہیں اور اول وقت دے نمازی ہیں پورے سال دے روزے دار ہیں اللہ کرے میری بات الفاظ دستا کنن دل تے تاری توجہ ہے تو ساں اتنی دیر جنازے اندر رک کے انتظار کیتا ہے عید گزری ہے تازی ماما پتر تیار کر دیئے نوے کپڑے پویں دیئے او بچے تیار تھی کہ مامے چاچیاں پھوپھیاں ماسیاں کو لوان کے عیداں منگ دیں بول کے منگ دیں نہ کھڑے رکھ دیں انہیں اتنی عید گنسو معاشرہ چاچا او منگ دے وارثاں لین یتیم عید ہی نہیں منگ دیں اور بڑی جرات نال منگ دین بھائی دیشان بھائی میں کو ماما دے سی تے بابا مامے دے بچیاں کو دے سی میں کو چاچا دے سی تے بابا چاچے دے بچیاں کو دے سی یتیم دلے اس سے واسطے حدیث آئیے بھائی یتیم دے سر تے دست شفقت رکھو اپنے معاشرے اپنے خاندان چ اپنے ویڑے ڈھیر پتہ ہوندا ہے کیڑے گھر یتیم ہیں بیوہ ہیں مسکین ہیں انہاں ایام وچ انہاں لوگوں کو یاد کیتا کرو لباس لے کے چ دتا تیرا بچہ مہنگے سکولیں پہ پڑھ دیں تو یتیم کا سرکاری سکولیں پڑھ دیں وردی چڈیٹھی کتاب چڈیٹھی بستہ چڈیٹھا کوئی نہ کوئی ہوتا جڑا ہے نا ذمے اپنے کام لیا کرو اللہ دا جڑا یتیم پرورے اس میں اللہ نو اپنا مکروس کیتا اور تو احسان کر خدا تیرے تے دنیا چی احسان کرے سی خدا تیرے تے آخرت چی احسان کرے سی ایک سال دی قید سید بے سوال رہن ایک دفعہ دروگے کو آکھنے زندان گرمے سارا بھیڑنی واسطے دل اداس ہے یہاں کے شہزادے میں گرمی ایک منٹ برداشت نہیں کر سکدا ادن تو جوان ہو کے نہیں بہ سکدا سن کہندی اولاد نے اج ہی ساری بھیڑنی سارے چولے چاچا سارا راوے دیو سن پھر پورا سال بے سوال میں افطاری دیندائی جو دی روٹی اوہی خوشک ایک جام گرم پانی دا بڑا شکر نال روز افطار کرے نا ادن گرم پانی جو لباں تے لگدا کربلا لین دی تس نو یاد کر دے ممبر تے پڑھن والا کوئی اکلے کول نہیں ہوندا ایک سال دی مشکل قید گزاری نے سال موقعے اٹھ ذی الحج مسلم دی شہادت تو ایک دن پہلے یعنی کل بابے دی ورسی اج اٹھ ذی الحج دروگا افطاری دیوان ہے مغرب ادا کی تھی بیٹھے مسلے تے بیٹھے لہجہ ذہن وچ رکھا سلاخ تے دستک دیندا ہی دروغا سخت دل بندہ ہوندا ہے جڑا قیدیاں کو آزاد تے بند کریندا ہے سلاخ تے دستک دے کے افطاری رکھ کے ہٹن لگا ہے یتیم تڑپ کے اٹھے ادن مشکور کھانا چال ہے شجی ادے کو ایڈا درد ہی لہجے چ میں اگے کدی نہیں کھلوتا آج لہجے دے درد میں کو کھلوون تے مجبور کیتا ہے میں کہ کھانا جو نو لیندے کوئی شے منگ دے ہو
ادنا سا منگن والے نہیں اسا دیون والے یہ کرم سمجھ آوے میری نوکری مکمل ہے بھائی جائے دادا کے دے سکدے ہو بھائی جان مطمئن ہو کے سیدا دے کم از کم جنت جڑا بندہ کوئی حاجت لے کے جھولی پھلائی بیٹھے بندے اکثر وسیلہ بنا کے بابل ہوائی دے پوترن میں بندے کو جنازے کول منگدا ہی ڈٹھا ہے بھائی آبت پوری تھیندیاں ڈٹھیاں اے بابل ہوائی دے پوترن جنت کون ہوندے جنت دیوان والے ادنا سا سیدا تعارف اتھے شہزادے سوال کیتے تعارف جو پوچھے ہی پہلے اے دسا مدینے والے محمد کو جان دے سنی شیعہ کٹھے ہو فتح پورا لے ادنا سا میں محمد دا امتی ہوں اور جی میں کہیں دریا بڑھ دے کچا چا کنارہ ملے فوراں دوجا سوال کیتا جے محمد دا امتی ہوں تعارف علی ابن ابی طالب نجف علی علی کو جان دے ادے علی او امامی علی میرا امام ہے جس بندے تے چھوٹی اولاد ہوئے پانچ سال دا ابراہیم اگا ود کیا دا ویر دو تو پوچھن تری سوال میں پوچھتا چھوٹے چھوٹے ہاتھ بن کے کھڑا دے اتعارف عباس ابن علی علی دے پتر غازی کو جان دے تیری ہائے بلند ہوئی یا ہائے سنن لاہور علی پردے چاہ کے بن دیے اللہ اس ہائے رحم فرماوے اللہ تعالی گریہ قبول کرے میں نہ کروں ادے او عباس جن دے مان تے آلیہ مدینہ چھوڑائی ادن چاچا فائدہ تا نہ آیا سوندی سکی بھین رکیہ دی جوڑی ای جلدی دے نال زندان دا در کھولے یتیم کھڑے رہے حالانکہ فطرت دے خلاف ہے پنجرا کھلے تا پکھی اڈو ایندن زندان کھولو تا قیدی تر پوندن بھائی جان یتیم کھڑے رہے بھائی کمیل مالک اس طرح اضافہ فرمائے جان میں مالک سفر آسان کرے براہ دے جوڑ سلام اللہ بابے دا سایہ دیر پا قائم رکھے تری خاندان سوز خانی امرسیہ خانی مالک منتقل کرے لوگوں کی عبادت دا سبب بننے نے ایسے لوگ صدیاں بعد جم دین اور ایک خدا دی دین ہوں دی ایک والدین دا عمل ہوں دے جتنے احباب دی اکھیں چ آنسو ہیں جتنے عزادار میرے نال مکانے شامل ہو ادھے میں جو در کھولے تو سا دوڑے نہیں ادن مشکور اسا گھر وساون والے اسا کہیں دا گھر اجاڑن والے نہیں بھائی دے گا مدد جڑا حاکم دی مرضی تو بغیر ایک قیدی رہا کرے ابن زیاد و لعین ظلم کریں دے 50 کوڑا مریں دے تو دو پیا چھڑے نے تیری سزا ود ویسی تیری چٹی داڑی ہے تیری سزا رہندی ہوسی تیری زندگی مک ویسی جے ساڈی رہائی دے جرم تو قتل ہو جاوے تیرے بچے رول نہ ویسن میرے حصے دیاں سینکڑے مجلس ہو گئیاں اینو پتہ لگے جو کریم ابن کریم ہیں تے من معاف کرنا چاہندے ہیں ایک خط محمد دے قدمہ تے دعا ابراہیم دے قدمہ تے رکھ کے آدھے میرے رول دن تے پہ رولن کو سین دی جوڑی تو چنگا پر اسے ویس نو آدن گھبراویں نہیں اسا تیری جنت دے زامن ہے ایزاد راہ دے کے تو رہے 37 میل یا 40 میل کوفہ برباد ہو گئے جڑے ہن اطراف زیارتاں تے ویندے ہو اے بڑا آباد شہر ہے تنگ گلیاں ای وفا نہیں کیتی اولاد علی نے اور بد دعا ہے اولاد علی دی کوفہ والے نو بی بی شام تو ول کے آئی ہے نا بی بی شام والے کو بد دعا نہیں کیتی باویں جے دے اگ سٹی نے جے دے پتھر سٹے نے بی بی بد دعا کوفہ والے نو کیتی اور دے بارے مولا میر دا فرمانی ہے کوفی لا یوفی جے میری اولاد نال وفا نہیں کرنی رات مک گئی کوفہ نہ مکا ایک درخت دے جھنڈ وچ بیٹھے ہیں شکاری ونجے نے دادا شکار واسطے پرندے جنگلے چ ہوندے لیکن دس دے نہیں ہتھیار ویکھ کے شکاری ویکھ کے گھونسلے چھپن ہر مسافر دین کو سفر کریں دا اللہ رات آرام واسطے بنائیے صلاح کیتی نے رات کو سفر کرے سو تے دین جنگلیں چھپے سو چھپ کے بیٹھے ہیں شاہ جی جدہ ہارش ملعون دی نوکرانی پانی بھرنائی چن ورگے چہرے پانی چ دٹھس پانی بھول گیا عبرت دی انگل ماں پا کے تے بچے نو ویکھ کے پیا دی کس ماں دی جھولی اجاڑی نے
تو سترات درخت گزاری ہو سی پیچھا ماں تو اری مر گئی ہو سی اولاد علیہ دی ہائے بلند ہوئی ہے ادن مائی تو رات دی گل کر دی ایسا سال قید دی رہے اے بھج پئی مالکن پوچھیا میں تن پانی واسطے بھیجی آئی تو اے حالت تیری قائم بنائی ہے ادھی جنت خریدنی ہے سید جتھا بیٹھے دعا کر چھوڑائے ادھی مسلم دے ایڈے وڈے ظلم تو بعد کون جڑا کوفے جنت ادھی جے سچ پوچھتے تو اسے مسلم دی جوڑی بھائی جن دوڑی مہمان بنا کے لایا ہی میرا بابا پردہ چوٹی ہیں دعائیں اس پوشاکاں پوائیں اس میں 14 بڑائی قدیمی پنڈی محرم آئیٹر فور دا سید امیر حسین شاہ بڑے عزادار ہیں انہیں بھی مجبوں مدنہ دا جلسہ تھے عابد بھائی اٹھ کھلو تا دا رجوان نمیہ پوشاکا تاں پوائیں اس جو کل کفن دی جہاتے کم دے سے جو سارے شامل لوگوں میں نزدیک تو بینڈ چکر کھانے دا پچھے اس تا یتیم چپ کر گئے 7 تا خیال ماں کرنا ہوں دے اوپر ماں بن کے کھانا وڈے کو سامنے تے چھوٹے کو جھولی ہے جتنے سفید ریس بزرگ بیٹھے ایک لکمہ تروڑین دیئے تے 7 واری مو تریہ لکمہ ابراہیم دیا اکھا نہیں چاچا سامن دے بدل اے دے ہتھو کھانا ڈائے پہ ہتھ بن کے دیا روندہ جو پی ہیں کنیز کو غلطی کی تھی سید گلچ بھائی پا کے دے کنیز نہ سدا تے مدت بعد ماں دا پیار یاد دلائے اجازت منگ دے رہے اے ویلا ہو گیا ہی مہمان بنا اس 12 پوڑیاں اچھی چھت جن دے دو بستر ادن دو نہ بنا ایک بنا ادی نوکرانی دا گھر وسیع ہے بستر موجود ہے ایک کیوں منگ دے ادن جڑی پچھلی عید ہے نا اس زندان وچ علیحدہ علیحدہ دل جو عید دی رات ہوندی ہے ماواں تے بھیڑی دے حصے دی سینے نال سینہ ہوے ایک بے دی کنڈ پیچھے اج ہی چاچا جڑے پردیساں چوں ہیں نا اے 10-11 سارے علاقے وچ بڑیاں مجلساں تھیندیاں میرے وطن تو ان سربانہ اچ دی لے اے رواج ہے عید نماز پڑھ کے ہن تے شاید کوئی ادا خان نہ ہوے جتے عید والے دی مجلس نہ تھیندی ہوے کوئی شہر ایسا نہ ہوسی اتنا پرچار ہو گیا لاہور علی دے پتراں دا جو بندے عید پڑھ کے تے پھر مجالس میں پنج ہیں تے عید والے دی جنازے برآمد کرن لائی مجالسن سیاہ لباس نال چھوٹے چھوٹے بچے کالے کپڑے پا کے بیٹھے ہیں مومنا کو پتہ ہے کہ میں بچیاں کو کپڑے پاؤں جو عید والے دن رکیا دے بچے کٹھے کرے کو جتھا مزدوری کریندا ہوے کو پڑھدا ہوے ہر کوئی ایک دفعہ وطن دا تانگ کر کے ولد ہے جڑے باہر ترائے برابر مہنگی ٹکٹ لے کے بندے گھر بے کئی مجبوری ہے 7 پتراں دی ماں ہوے تے 6 کول ہوے 7واں کا مجبوری تو نہ آوے ہر کوئی کھانا کھاسی بھلا ہوے بہلا ہوئی ہے بزرگاں تو تعید کھڑا مگدام بزرگاں دے ماں نہیں کھانی شوارا کے نئی دی رات کھا لے تیرا نہ کھانا بد سمنی ہے ادھی چنگا نہیں لگدا او پتر منگا دے جڑا پردیس ہے جڑا فجر تو بیٹھے تے نہیں رو سگیا حد چا کے آکھو رکیہ تیرا اپنا مقدر عید علی رات تیری جوڑی قاتل دے گھر یتیم گلن کریں دے سام گئے تے چاچا ادھی راتی حارس ملون گھارے چایا آل محمد دی کنیز کھا ایدی مثال جی میں فیراؤن دے گھر آسی آئی جڑی آکھے چانج جا رہے چاہے یہ کھانا دیتا ہے دا نہ کھانا دا مومنہ دیئے کیوں نہیں کھانا دا ادھا ملشن تک کھاسا کون مسلم دے پتر عابد بھائی زاکر امام حسین دے بھائی کمیل اے جملہ میرا بزرگ پڑھ دا آپ سمائی کھڑی آئی شوہر دا ارادہ باپ گئی پیرہ تلو زمین نکل گئی پھر پوچھ دیا آئیں ہارے سگر مل گئے کہ کرے سے کمینہ دے سیر دے بہانے دریا دے لائے ویسا اے دادے اما میں لویسا چولے لویسا سر جدا کرسا دربار سر دیسا 2000 درہم نقد انعام لیسا جیڑا شیعہ گھر دا زدار بیٹھے ادھی کوئی پیا کھلاوے سیدہ دے وال تو نہ کھلا او کمینا میں معاشر اچ بی بی دے متھے کی میں لگ سکتا ایڈو ودے پورا لے مومنہ منت کی تھی تے ایڈو بھراوان ڈٹھن خواب وڈے کو ملے بابا چھوٹے کو ملی ہے ماں اور روایتی میں بے خواب سنے دے بیٹھے ہیں تے این آواز سنی ہے تے لہجہ پہچان کے اے یتیمہ تک پہنچے لیکن جڑے بزرگ مدہ امام حسین دے گزرن چاچا او جنہاں دی محنت قیامت تک نام چاہ کے لوگ پڑھ دے رہے سن او احوال پڑھ دے ہیں بڑا سونا کر کے
بن نکے کو ماں چاہے ماں ہاں نہ لائے تے پتر دا منہ چوم کے پیا دیے تھک پیا میں قاتل دے گھر نیندرا گئی ہے جاگ ماں ملن آئی ہے یاد نہیں رہا جو قاتل دا گھر ہے بڑے بھرا نو بیٹھا جگہ دا جا گھنے میں نو ماں ملن آئی جس بندے دے ذہن چ دو لہجیوں میں وارساں لے تے یتیم دا لہجہ او جوان ماتمی ادی امسائیں دے اس نہ دے دکھن دے لے جا دسیں دے رلے ہوئے یتیم او بالن جن دے گولن واسطے میں کوفے دی گلیاں چ گھوڑا بجائے لگدا ہے جی میرے مکان دی چھت بیٹھے رہن شیا سنیوں اپنے گھر دی تلاشی لونی شروع کی دیئے نو اتلے مکان دا تالا نظر آئے بہور لغمہ لراویے اس چابیاں منگیاں مملین کار کی تیستال دیاں نہ چاہے اپنی گھر والے بھائی بال نو تا دیا لے مارے نو تا دیا نہ مدینے دبائی کر کے دیئے زہرہ میرے واس مک گئے تو جان تیری دید جوڑی جان بھلا ہوئے یا بھلا ہوئے میں نو کرن چت جوانی امان میں ہر زدار دلو کرن سیدہ راضی ہوئے چاچا ولات مصیبت ہوئے پیو ماد ہاں پہلے بجھ ویندے ریاست بڑے عزادار لوگو مسائب دے عاشق لوگ بیٹھے مملہ مرین دی رہی چابیاں نہ دیتیاں سیدہ اس پتھر جائے پتھر نالا کے تالا تروڑے اس میرے حصے دیا سیکڑ مجل شہی سے روایت ہو گئیاں ضربت تالے تے نہیں ماد جگر تے عزادار پہلے وین بیٹھے درے لین تالت رٹے یتیم ڈر گئے کھائیں میں لے ہوں دیوار نال جیندہ ہاتھ لماتم وستے بڑھائے ہوئے کھائیں میں لے ہوں دیوار نال ہاتھ ودا ودا ہندہ ہے جھڑکا ودا دیندہ ہے آدھے کونو اتنا جان دے آئے عرب دے لوگ مہمانت ظلم نہیں کریں دے اکر لاکے روڑا لے ستری جھڑک دیتی ہے وڈا رکے نرے چھوٹا دے حیاء کار تیرے مہمان سید ہاتھ بلنے آئے دل جیس ہاتھ ظلفائیں جائے آیا جیویں جیویں ہاتھ چیندہ آئے تلیاں ہوائے چھبلند ہو گئیاں وجہ گو اللہ ہاتھ بل کے کھڑا دے یتیم بھی ہاں تے اسیر بھی ہاں من رب دینا مصوہ بھلا ہوئے انوین بلد جنازیت کرے لینا میں نو کرا میں ہر عزدار دلو کرا ہاتھ نہ بلو چاچا ہاتھ معصوم شمر دے سامنے بدے ہاتھ بلدے او مسیب دی دیوار نظر آن دیئے جیڑی عراقیاں تصویر لائیئے جیتے ہار سلوار علم کی دے ہوئے جوڑی دے ہاتھ بتے ہوئے جڑے زوار یار تائید کر چھڑائے میں نو کرا ماں پیو دے نصیب ہو تنے بچے ویڑ دے ماتم پہ کرے میں عزادارو انج نب کے ٹوریا جی میں پرنگ دے نب کے شکاری بہران دے او جوانو ماتمیوں ساری رات ستون نال کھڑا کے ظلم کرے دارے بھلا ہوئے بھلا ہوئے زوارن آدھے آجی دیواریں چوہینانن آجی غربت دیواریں تو نظر پیان دیئے جیڑے گئے ہو جیڑے نہیں گئے تن مالک لے جاوے میں ہون تک پڑھ دا رہے آپ ستا رہے یتیم کھڑے رہے بھائی جن ازادار فخر جھام رہے اللہ جان دے سو ریزہ نجف محرم دی چاہ رہی بھائی آبے ترائے جنازے ان ایک پیو دا دو جوڑی دے مجلس سے چھوٹ کھلو دے رضوان کچھی دے چنہان دے ذاکر مسائب لکین
عزاداراں دی عبادت رہے ویندی اے ادھر روایت نہ ہوئے میں لاہور علی دا مجرم آدھے روایت دس رہے ہیں جس ممبر تے جوڑی نے دکھ پڑے تو نہ پڑے تو باہوے دا مجرم او جڑے عزادار پیروں دے ہو آدھے کربلا تو لے کے شام دے زندان تائیں جتنے تماچے شمر سکینہ نہ مارے لہ ایک رات ہارے سمرے دا رہے یا سیدہ بھلا ہوئے یار بھلا کلا کے رو بنا لے ہاتھ بن گیا دے المار تیرے مہمان خدا راضی ہوئے او میری پردہ دار ماما بھینا سیدادیاں پیکینو کرد لونا پوے تنو ایت لباس لائے دے نل کوشش کرے دل بیٹی تے جتنی اولاد ہوئے نوے کپڑے بچیاں دے بڑھوا دے دل جنا اس سال دا دل حج بچیاں نوے لباس پوائے نا آندی دا دل حج نوے کپڑے نہ پوائے کرو کوفے دیا ماما اپنے بچیاں نوے کپڑے پوائے بھائی جان پیو پتر دی انگلیاں پکڑیاں مسجد کوفہ بھرین دی رہی لاہور علی دے پتر آندے وے دے دراوے دے رہے عید نماز پڑھن دے بعد ہر مسلمان سنت ابراہیمی واسطے اپنے گھر وچ قربانی دا جانور لے آیا تیرا لائے دا جگر نہیں بے غیرت لگا آیا اس رکیہ دے پتر دے گل رسیاں پائیاں آدھے لوگ جانور کو شیل آج میں مسلم دے بال جیندہ ہاتھ آزاد ہوئے لئے آسو جلال قریب جتنے آزاداروں میں التظار نہ کرو ایتی نو سال دی دیئے جڑی باج کے مکان لی چھت چڑ گئیے آدھی ایک کوفے آلے باجاؤ میرے مہمان بھلا ہوئے یار تیرا گریہ بلند ہو گیا آج تا میں انہوں کرم بڑے عزت نال جنازے لائے کے پیان دل امن دریات لائے آیا آیا شریعت ملا کریں دیئے بھائی جال حیوان دے سامنے حیوان دی بلا کرو ابراہیم میں درے آئے اس وڈے دے سرد ذرہ ماریے لاش دریا آئے شدیے چھوٹا ودا دیلے تمان کریں دیئے آئیو ہاں سادے سامنے پہ کہ گھردہ میرے ویر ابا سادے روب کلو اے شامت کوفہ سارے کھلاو یار سارے سردم آدم کرو یار جڑے امیر بندے ہوئن قربانی دا جانور چار دے پہلے خرید لینے تیرے بال رشیہ بگڑے لینے پہلے وڈے دا جنازہ پچھو چھوٹے دا جنازہ تو اپنے بچے دے سامنے قربانی دا جانور زبا نہیں کریں دا امتہ میرا بچہ ڈر جاوے من دریات لائے آیا ہے ویکھو شبیہ نال امام موجود آدھے امام لہو یتیمہ لہائے آدھے جلدی کرو چولے لہو فتح پورا لے آو وڈے لہائے چھوٹا دے دا کھڑا ایت عجر رسالہ دیتا ہے بیرانو کھڑا آدھے پاڑ انہا للہ آئے اللہ چاہ چولا را دیکھ لہے سجنہ دا سما کو جیند نہیں مل سکتے نہیں ماما مدا دکوان دا آدھے جھنکا دے ماتم حسین میں نو کرا میں ہر عزادار دنو کرا بانیال دی حسرت سال بعد او روسی جڑا جیدہ ہو سی بھائی جال اس وڈے دی لاش دریا ستی ہے آدھے مار لے ٹوریا ہاں آدھے قیدہ رلے نہیں بھیندے رہے ہیں
آدھے قسمت نال پردیس مینو کلا چھوڑ کے نامال وط آیا ہے براد چولا بیٹھا لہل تے مدینے دبائی کر کے بیٹھا آدھے لیت مار آوے اما شادے سامنے پیکے گاردہ میرے ویر ابان